محمدی سیڈی سینٹر فتح گڑھ ایجنسی روڈ ویل پورہ سیالکوٹ. رابطہ محمد علی 030061337113. محمد عثمان 030061711415. حمد و ثنا بزرگی کبریائی تنہائی یکتائی بڑائی عبادت دلائق ریاضت دلائق وحدت دلائق اللہ مالک العلام اللہ وحدہ لا شریک دی ذات پاک. درود و سلام امام الانبیاء حبیب کبریاء احمد مصطفیٰ امام کل ختم الرسل امام نبیاں شاہ رسولہ نیر تابہ امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ جناب سیدنا حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی اتے صاحبو عزیز ساتھیو بزرگو اور دوستو، اللہ پاک دا یہ بہت بڑا احسان ہے کہ جس مالک نے سانو مسلمان پیدا فرمایا اور اس مالک دی مہربانی کہ جس نے سانو امت محمد صلی اللہ علیہ وسلم دا فرد بنایا، اور اس سے بڑھ کے اس دا احسان اور فضل یہ ہے کہ اس نے ساڑی رہنمائی واسطے سانو جہنم کو بچان واسطے جنت رستہ دکھان واسطے اپنی مقدس اور مطہر کتاب قرآن مجید جیسا تحفہ عطا فرمایا. اللہ پاک کو دعائے ہے اللہ تعالی صحیح معنی دے اندر کتاب و سنت نو سمجھ کے ادن المحبت کر کے ادت عمل کرنے دی توفیق عطا فرمائے. حضرات اس وقت جو دنیا دے حالات بن چکے نے، ہر شخص دنیا اور دنیا جمع کرنے واسطے انتہائی مخلص اور کوشاں اور ساڑھے تمام تر معاملات او دی ابتداوی دنیا دے لالچ اور مفاد ہوندی ہے اور او دے آخیر بھی دنیا دے لالچ اور مفاد ہوندی. اور یہ معاملہ اس قدر شدت اختیار کر گیا کہ اسی ہر چھوٹی بڑی نیکی دے عوض دے اندر دنیا دا مفاد مقصود رکھنے ہیں. اگر کچھ بھی نہ ملے تو کم از کم لوگاں دے کولو اسی او دا مول پوانا چاہنے ہیں کہ اس نیکی دے بدلے دے اندر اگر کوئی دنیا دا مال و منال نہیں تو کم از کم میری تعریف ہی کیتی جائے. دین دا معاملہ یا دنیا دا معاملہ، کوئی دکاندار ہے یا میرے سمیت کوئی عالم دین ہے، اس وقت حالات بیان ہی اسی طرح کہ ہر نیکی مفادات دا شکار ہو گئی ہے، لالچ دا شکار ہو چکی. اور زندگی دے اندر کئی ایسیاں مثالاں میرے اور تواڈے سامنے سبق سنا دیا یا نظر آندیاں نے.
کہ دنیا تو موجود ہے لیکن دنیا نو حاصل کرنے والا موجود نہیں. جس شخص نے بہت زیادہ خواب دیکھے وہ دے خواب تے پورے ہو چکے نے لیکن خواب دیکھنے والا موجود کوئی نہیں. جڑا شخص دنیا دے اندر دنیا واسطے صرف زندہ اور دنیا واسطے زندگی گزارتا ہے حقیقت دے اندر وہ شخص ہمیشہ دکھی رہندا ہے پریشان رہندا ہے. اور جڑا شخص دنیا دے اندر اپنی آخرت نو سامنے رکھ کے زندگی گزاردا ہے اللہ دی قسم وہ دے حالات جیسے بھی ہون وہ پریشان نہیں ہوندا. وہ دے معاملات اللہ آسان فرما دیندے. حقیقت دے اندر بندہ نیکی دے اس درجے نو نہیں پہنچ سکدا قبولیت دے اس درجے نو نہیں پہنچ سکدا جنی دیر تک انسان نو اپنی اگلی زندگی دا احساس نہ ہو جائے. اور میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے نیکی دا معیار بھی یہی فرمایا کہ اگر کسی شخص دے بارے اندر ایسا تصور ہے کہ وہ شخص بڑا نیک ہے اور وہ دیاں نیکیاں وہ دے واسطے بادشاہ فائدہ مند ہون گیاں تو آپ علیہ الصلوۃ والسلام نے فرمایا وہ دے معیار نو اگر چیک کرنا ہے تو انہوں دیکھیا جائے کہ اپنی موت دے بارے اندر وہ کتنا فکر مند ہے. کیا اگلی زندگی دا ذکر وہ دی زبان تے جاری ہوندا ہے؟ کیا موت دا ذکر وہ دی زبان تے جاری ہوندا ہے؟ نبی علیہ الصلوۃ والسلام دے ایک صحابی ویسے تو پیغمبر علیہ السلام دے تمام صحابہ انتہائی نیکوکار نبی علیہ السلام اور اللہ ذوالجلال دے فرما بردار اعلیٰ درجیاں والے اعلیٰ منصب والے اللہ دے ہاں عزت والے اور اللہ دی رضا مندی والے سن. ایک صحابی میرے پیغمبر علیہ السلام دا دنیا تو چلا گیا فوت ہو گیا. او دی وفات تو بعد نبی علیہ الصلوۃ والسلام دے فرمان دے مطابق جو کہ میرے پیغمبر نے فرمایا جو شخص دنیا تو چلا جائے او دے جان تو بعد او دیاں نیکیاں دا ذکر کریا کرو او دیاں اچھائیاں دا ذکر کریا کرو. اللہ دے فرشتے زمین تے پھیل جاندے اور لوگاں دی گواہی تلاش کر دینے کہ اس جان والے شخص دے بارے اندر اللہ دی مخلوق دی کیا رائے ہے. اگر وہ دے بارے اندر اچھے خیالات و تاثرات ہون تو اللہ دے ملائکہ اللہ دے سامنے جا کے اللہ دے بندیاں دی گواہی پیش کر دے. تو اس حدیث دے مد نظر نبی علیہ الصلوۃ والسلام دے صحابہ یثنون علیہ ویذکرون من عبادتہ اس بندے دی بڑی تعریف کر دینے پہ اس بندے دی عبادات کا ذکر کر رہے ہیں. یہ بندہ بڑا اللہ دا نیک بندہ سی نماز پڑھنے والا روزے رکھنے والا زکوٰۃ صدقات و خیرات کرنے والا. رسول اللہ صلی اللہ علیہ وسلم نبی علیہ الصلوۃ والسلام موجود نے ساکتون لیکن آپ خاموش. آپ علیہ الصلوۃ والسلام نے کوئی بات نہیں کی تھی. صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین اپنے ساتھی دا ذکر فرما رہے نے انہاں دی عزت انہاں دی حوصلہ افزائی فرما رہے. حضرات غور کیجئے نیکی دے اعلیٰ درجے دا معیار کیا ہے. نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا اے میرے صحابہ اپنے ساتھی دا بڑا ذکر کر رہے ہو کہ بڑا نیک سی بہت زیادہ عبادات کرنے والا سی بہت زیادہ نیکیاں کرنے والا سی لیکن ایک بات دسو ایک سوال دا جواب دیو حل کان یکثر ذکر الموت کیا ایدی زبان دی اتے موت دا کثرت نال ذکر بھی تسی پایا کہ اپنی موت دا کثرت نال ذکر بھی کریا کردا سی. تو صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین کہنے لگے لا یا رسول وسلم اللہ دے پیغمبر اپنی زبان دے اندروں کثرت دے نال موت دا ذکر اسی دے کولوں نہیں سنیا.
تو میرے پیغمبر علیہ السلام فرماندے نے پھر بس کرو، پھر اتنی زیادہ تعریف آدھے پڑول بندن دی ضرورت نہیں، کیونکہ جس شخص دی نیکی دی معیار نو دیکھنا ہوئے، نیکی دی زندگی نو چیک کرنا ہوئے، او دے اندروں دیکھنا چاہیے ہے کہ او دے اندر زندگی تو بعد والی زندگی دا کس قدر احساس ہے، انہوں اپنی موت دا کس قدر احساس ہے۔ دنیا دے اندر نیکی دا موقع منوں تو انہوں بھی مل سکتا ہے، لیکن آگے کیا فکر ہے کہ دنیا دے لوگ اے دے بارے اندر منوں شاباش دین، میری نیکی دے بارے اندر دنیا دے کولو ہی میں اجرت حاصل کرنی، دنیا دے لوگاں دے اندر میں بلے بلے یا دنیاوی مفادات الیکشن دی صورت دے اندر حاصل کرنا، یا کسی دا دل موم کر کے شادی نکاح دی صورت دے اندر آسانی حاصل کرنی، تو ایسے چیزاں او نیکیاں جڑیاں نے انہاں دا اجر دنیا دے اندر مل جاندہ ہے۔ جیئے زندگی گزاریے، اپنی آخرت واسطے زندگی گزاریے، نیکی کیجئے، آخرت واسطے کیجئے، اپنے معاملات نو چلائیے، آخرت نو سامنے رکھ کے چلائیے، اپنے گھر دے اندر اپنی اولاد دے نال اچھا سلوک کیجئے، اپنی آخرت نو سامنے رکھ کے اپنے کارخانے دے اندر، اپنی فیکٹری دے اندر، اپنے کاروبار دے اندر اپنے مزدور دے نال اچھا سلوک کیجئے، اپنی آخرت نو سامنے رکھ کے۔ حضرات غور فرمائیے، میرے پیغمبر علیہ السلام نے کثرت دے نال فرمایا موت نو یاد کریا کرو، بلکہ پیغمبر علیہ السلام فرماندے نے کن فی الدنیا کا انّا کا غریب او عابر سبیل وَأُدَّ نَفْسَكَ مِنْ أَصْحَابِ الْقُبُورِ، اوے اپنے آپنو ایویں رکھیا کر جویں ایک مسافر بندہ ہوندا ہے جنہیں آج تھے تے کل اگلی منزل تے، ایک ساہ دا تیرا میرا فاصلہ، ساہ چلدا رہے تے اے جہان ہے، ساہ رک جے تے اگلا جہان ہے۔ اپنے آپنو صاحب قبور جڑے لوگ نے میرے پیغمبر فرماندے نے اونا دے اندر شمار کریا کر، اونا دے اندر لکھیا کر، اور جدو تیرے دل و دماغ دے اندر آقا علیہ السلام فرماندے نے ایسا تصور آ جائے گا، پھر تیریاں نمازہ جیڑیاں نے نماز دی اصل حالت نو پہنچن گیا، تیرے صدقات و خیرات جیڑے نے اصل حالت اور کفیت اور نیکی دے درجے نو پہنچن گے۔ آئیے حضرات غور فرمائیے، جڑے لوگ دنیا دے اندر دنیا واسطے زندہ رہندے نے، دنیا واسطے زندگی گزار دے نے، اللہ دی قسم انہاں دی دوڑ نہیں مکدی، انہاں دی پریشانی نہیں مکدی، انہاں دی فکر نہیں مکدی، اور جڑے دنیا دے اندر آخرت دی زندگی جین والے نے اللہ ذوالجلال والاکرام نے انہاں واسطے درجات رکھے نے، انہاں واسطے عظمتاں رکھی ہیں، انہاں واسطے فائدے رکھے نے۔ آئیے غور فرمائیے، قرآن دے جڑی آیا کریمہ میں پڑھیے، ایدے تو بات نو اگے اگلی روشنی دے اندر لے جاوا۔ قرآن پاک دے اندر اللہ ذوالجلال والاکرام فرماندے نے، اے میرے پیارے پیغمبر امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم اعلان فرما دیو، آ دنیا دی زندگی دے اندر اپنے معاملات نو چلانا ہے تے اپنی آخرت نو سامنے رکھ کے آخرت واسطے کچھ ایسے امتحان نے، کچھ ایسے مقامات نے جنہ دے اندر نیک اعمال دی وجہ تو فوائد پہنچن گے، اور جدا منو تو انو انتہائی جدی ضرورت ہے۔ حضرات غور فرمائیے، قرآن کی اندر فرمایا والذین آمنوا وعملوا الصالحات سندخلهم جنات تجری من تحتها الانہار خالدین فیہا ابدا لهم فيها أزواج مطهرة وندخلهم ظلا ظليلا۔ فرمایا او لوگ جنہاں نے ایمان لے آندا تے نیک اعمال کیتے، ان قریب اسی انہاں نو جنت دے اندر داخل کر دیاں گے، جدی اندر وہ ہمیشہ رہن گے، اور او دے اندر انہاں واسطے پکیدہ بیویاں بھی ہون گیاں، اور بڑے بڑے اعلیٰ تے مفید سائے ہون گے۔ حضرات میں آج دے خطبہ جمعہ دے اندر ایسے حالات دے اندر جڑے بندے جدوں اللہ دے سامنے لوگ پیش ہونے والے نے، زندگی اے زندگی ہمیشہ والی زندگی نہیں، اللہ دی قسم یقین
یقین کر نہ کر، اے دے بارے اندر فکر کر نہ کر، اے دے بارے اندر غور کر نہ کر، اپنے معاملات نو اے دے بارے اندر چلا یا نہ چلا، اے زندگی ہمیشہ نہیں رہن والی، اگلی زندگی ہمیشہ رہن والی ہے۔ آ دنیا دے اندر جڑا بندہ دنیا واسطے جیندہ ہے، دکھی رہندا، پریشان رہندا ہے، اور جدو موت دا وقت قریب آندا ہے انہیں دنیا واسطے جیا، میرے پیغمبر فرماندے نے اے دی موت دا ویلا بھی سختیاں والا ہوندا وے، اس طرح دی اے دی زندگی ہے، اسی طرح دی اے دی موت ہے۔ موت دے معاملات دے اندر فرمایا اس طرح جویں کپڑے دے جناب ململ دا کپڑا ایک کنڈیاں والی ٹانی تے پا دیتا گیا ہے، جدو انہوں ایک پاسیوں کھچیا گیا، ترویا گیا، اے ململ دا کپڑا تار تار تاگا تاگا ہو جمدا ہے، لیرا لیرا ہو جمدا ہے۔ ایویں او بندہ جڑا دنیا تے دنیا واسطے جیندا وے او دی روح نو کڈیا جاندا، اے وی ویلا بڑی تکلیف والا۔ فرمایا دے مقابلے دے اندر دوسرا او بندہ ہے جڑا اللہ واسطے جیندا ہے، جڑا آخرت واسطے زندہ رہندا ہے، اپنی زندگی دے معاملات نو آخرت دی اوتے رکھدا وے۔ فرمایا او دی زندگی جدو ختم ہو رہی ہے، اے دیاں ساواں نکل دیاں نے پیاں، پیغمبر علیہ السلام فرماندے نے اس طرح کر کے پانی دا ایک مشکیزہ پریا ہویا ہے، جدو پانی دا مشکیزہ پریا ہوئے الٹا لٹکایا ہوئے نیچے دا منہ کھول دیتا جائے، فرمایا جویں پانی جلدی نال نکل جاندہ ہے آسانی دے نال، اسی طرح وہ بندہ جڑا آخروی زندگی نو سامنے رکھ کے زندہ رہندا ہے او دی روح نو کڈیا جاندا ہے تے نال پیغام دتا جاندا ہے، یا ایتھا النفس المطمئنہ ارجعی الی ربک راضیۃ مرضیہ فادخلی فی عبادی وادخلی جنتی۔ دنیا دی زندگی دے اندر بھی انہوں بشارتہ مل گئیاں، آسانیاں ہون گئیاں، قبر دے اندر بھی سوال و جواب دے اندر بھی آسانیاں اس بندے واسطے جڑا آخرت دی زندگی نو سامنے رکھ کے زندہ رہندا ہے، اور او دے واسطے مشکلاں تے پریشانیاں جڑا بندہ دنیا دے اندر دنیا واسطے زندہ رہندا ہے۔ آئیے حضرات آگے غور فرمائیے، میں اختصار دے نال اپنے بات دی طرف لے آنا چاہنا وا، اپنے مضمون دی طرف آنا چاہنا، لیکن بات سمجھ آ جائے حضرات، مرنا ہی مرنا، جانا ہی جانا ہے۔ کہ آئی بہتر ہے اگر زندگی بہترین ہوئے تے کہ آئی بہتر ہے اگر موت بھی بہترین ہوئے، کہ آئی بہتر ہے قبر دے معاملات بھی بہتر تے آسان ہوئے، کہ آئی بہتر ہے میدان معاشر دے اندر میرے تیرے نال آسانیاں تے جناب بہترین معاملہ کیتا جائے۔ آئی حضرات غور فرمائیے، اس ویلے نو یاد کیجئے، اس معاملے نو یاد کیجئے، میرے پیغمبر فرماندے نے اس قدر شدت والے حالات میدان معاشر دے اندر جگان دے پیر عبد حبیب علیہ السلام فرماندے نے پیاری ایسا لوگاں نو جناب افرا تفری دے اندر سمجھ نہیں لگ دی پئی، کوئی اپنا نہیں رہ جائے گا، رشتہ دار نہیں رہ جائے گا۔ وَتَرَى النَّاسَ سُكَارَى وَمَا هُمْ بِسُكَارَى وَلَكِنَّ عَذَابَ اللَّهِ شَدِيدٌ۔ ایویں ہوئے گا جویں لوگ نشے دے اندر نے، ایویں ہوئے گا جویں لوگ مدہوش نے، ایویں ہوئے گا جویں لوگ پاگل ہو چکے نے، ایویں ہوئے گا جویں لوگ بے خبر ہو چکے نے۔ انہاں نو دنیا تے انسانی خبر ہے، انہاں نو اپنی سوچ فکر جڑی اے دا پتہ ہی کوئی نہیں، کوئی ادھر جا رہا ہے کوئی ادھر جا رہا ہے، افرا تفری دا شکار۔ میرے پیغمبر علیہ السلام نے فرمایا اے لوگو، اے لوگ نشے دے اندر نہیں ہون گے، بلکہ اللہ دے عذاب دی شدت دی وجہ تو تکلیف دے اندر انہاں نو سمجھ نہیں آ رہی ہوئے گی۔ جدو خوف تے وحشت اس قدر پھیل جائے گی، ادھر والے ادھر جا رہے نے، ادھر والے ادھر جا رہے نے، اور کوئی سمجھتے کوئی فکر تے کوئی بوجھ نہیں۔ اللہ دے پیغمبر علیہ السلام فرماندے نے ایسی شدت والا دینے، ایسی تکلیف والا دینے، سورج سوا نیزے تے آ چکی ہے، کوئی سایہ نہیں، کوئی جناب ٹھنڈی ہوا بھی کوئی نہیں، نہ ہر پاسیوں گرمی دیاں شدتانے، اور زمین تانبے دی طرح تپی ہوئی ہے، کوئی سایہ بھی نہ ہوئے، کوئی پانی پلان والا بھی نہ ہوئے، اور شدت دی گرمی ہوئے تے جسم تے کوئی کپڑا بھی نہیں، جسم تے کوئی سایہ لباس بھی کوئی نہیں۔ حضرات میرے پیغمبر علیہ السلام فرماندے نے ڈسکے دے باسی ذرا توجہ دے نال گل سنی، میرا جی کردہ تو دنیا دی زندگی دنیا واسطے نہ جیویں، دنیا دی زندگی آخرت واسطے جیویں، تیری دنیا دی زندگی بھی بہتر ہو جائے گی، آخروی زندگی بھی بہتر ہو جائے گی۔ دنیا والیاں دی دنیا دی زندگی تے بہتر ہو ہی جاندی ہے، ایک وقت واسطے اللہ
اللہ ٹھل دے ہی دیندا ہے، لیکن جدو اگلے ویلے شروع ہو جاندے نے اللہ دی قسم حالات بڑے مشکل جے پریشانیاں والے حالات نے دنیا دے اندر تے لوگ خودکشیاں کر کے آمدے نے، چلو جان چھٹ گئی ہے جان چھٹ گئی ہے، لیکن اللہ دی قسم ہوتے خودکشی والا معاملہ بھی نہیں کر سکے گا، ہوتے دے کل پھر موت منگیاں بھی موت نہیں آئے گی، موت دی کوشش کیتیاں بھی موت نہیں آئے گی، موت والیاں ساریاں تکلیفہ آن دے باوجود بھی موت نہیں آئے گی۔ آئی حضرات دنیا دے اندر دنیا واسے نہیں آخرت واسے جیے، میرے پیغمبر فرمان دے نے ایسے حالات دے اندر میدان معاشر دے اندر ان الرجل یلا یلجمہ العراقو، اللہ دے پیغمبر فرمان دے نے آخرت دے دن جدو کوئی لباس بھی جسم تے نہیں ہوئے گا، کوئی سایہ بھی نہیں ہوئے گا، کوئی پلان والا بھی نہیں ہوئے گا، کوئی پرسان حال بھی نہیں ہوئے گا، کوئی محبت پیار دعوت وعدہ کرنے والا بھی ہوتے موجود نہیں ہوئے گا۔ آقا فرماندے نے پسینیاں دے نال لوگ شرابور ہونگے، پسینیاں دے اندر ڈبکیاں کھارے ہونگے، یوم القیامہ ایک قیامت دے دن دا منظر ہے۔ آمنہ دلال علیہ السلام فرماندے نے اس قدر اے دے جناب سانسہ دے اندر تنگی آ گئی ہے، اس قدر پریشان ہو گیا، اس قدر باولا ہو گیا وے فَيَقُولُ یا رب ارہنی وَلَوْ إِلَى النَّارِ، فرمایا میدان معاشر دے اندر توجہ کرے آجے ڈسکے دے باسیا، میدان معاشر دے اندر اس قدر دیاں ساواں تنگ ہو گئی ہے، اس قدر دے حالات تنگ ہو گئے نے، اس قدر دے معاملات تنگ ہو گئے نے، اپنی زبان دے اندر اپنے رب نو کہہ رہا ہے فَيَقُولُ یا رب ارہنی وَلَوْ إِلَى النَّارِ، اللہ میدان معاشر دے اندر منو نجات عطا کر دے، میدان معاشر دیاں سختیاں تو منو نجات عطا کر دے، وَلَوْ إِلَى النَّارِ پاہمیں منو جہنم دی طرف ہی بھیج دے، وَلَوْ إِلَى النَّارِ جانو لوگو کنیاں سختیاں ہون گیاں، کنی تکلیف والا دن ہوئے گا، کنی پریشانی والا دن ہوئے گا، کنی جناب مصیبت والا او دن ہوئے گا، بندہ اپنی زبانوں آپ پہ کہندا ہے، مسند احمد باقی دے اندر روایت موجود ہے، اندہ یقول یا رب ارہنی ولو إِلَى النَّارِ، اللہ میدان معاشر دے اندر انیاں سختیاں نے منو ایتھو نجات عطا کر دے، ولو إِلَى النَّارِ پاہمیں منو جہنم دی طرف ہی بھیج دے، لیکن ایتھو منو نجات عطا کر دے۔ اور لوگوں تصور تے کرو نا کنی تکلیف دے اندر بندہ ہوئے گا، کنی پریشانی دے اندر بندہ ہوئے گا کہ او جہنم دی آرزو پیا کر داوے، جہنم دا سوال پیا کر داوے، اللہ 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 تے تے کچھ چند خوش نصیب ایسے ہونگے آج نواسے راحتاں ہی راحتاں ہونگیا میدان معاشر دے اندر جتے کوئی سایہ نہیں ہوئے گا، جتے کوئی لباس نہیں ہوئے گا، جتے کوئی اپنا نہیں ہوئے گا، اللہ پاک انہوں نے اپنے عرش دا سایہ نصیب کر دوے گا۔ حضرت امام ابن حجر عسقلانی رحمت اللہ علیہ نے فتح الباری دے اندر اینا لوگاں دی تعداد 28 بیان کیتی ہے۔ علامہ جلال الدین سیوطی رحمت اللہ علیہ نے اپنی کتاب دے اندر اینا لوگاں دی تعداد 70 دے قریب بیان کیتی ہے، اور امام بخاری رحمہ اللہ تعالیٰ نے اللہ دے پاک پیغمبر علیہ السلام دے کولو ایک حدیث بیان فرمائی ہے جدے اندر 7 قسم دے ایسے لوگ نے جنہاں نو یہ تکلیف برداشت نہیں کرنی پے گی، جنہاں نو عذاب برداشت نہیں کرنا پے گا۔ آئیے لوگوں تصور دے اندر میدان محشر جدو قائم ہو جانا ہے، جڑا فوت ہو گیا او دے واسطے قیامت آ گئی ہے، اس ویلے نو یاد کیجئے، میرے پیغمبر علیہ السلام فرماندے کثرت دے نال اپنی موت نو یاد کیجئے، کثرت دے نال آخرت دی فکر کیجئے، اور جڑا بندہ اس ویلے نو تصور دے اندر لے آئے پھر اونا دے لوگا دے اندر ہو تقسیم ہوندی ہے۔ کوئی پسینیاں دے اندر شرابور تے کہہ رہے نے یا رب ارہنی ولو إِلَى النَّارِ، اللہ جہنم دے اندر ہی سڑ دے، جہنم دے اندر ہی سڑ دے، لیکن اس میدان دے اندروں تے نجات عطا فرما۔ تے دوسرے پاسے او لوگ نے جگاں دے پیر عبد حبیب علیہ السلام فرمان دے نے، روایت سے البخاری دے اندر، ترمذی دیگر کتابہ دے اندر امام بخاری رحمہ اللہ تعالیٰ نے اس حدیث نو 4 دفعہ اپنی کتاب دے اندر ذکر فرمایا، کتاب الصلاۃ دے اندر، کتاب الزکاۃ دے اندر، کتاب الرقاق دے اندر، کتاب الحدود دے اندر۔ آئیے حضرات غور فرمائیے خوش نصیب لوگ کون نے، اور سن لے
تے انہاں دے اندر داخل ہون دی کوشش کر لے بڑیاں سختیاں دے دن نے بڑیاں تکلیفاں دا او ویلا پیغمبر علیہ السلام فرماندے نے سبعۃ یظلھم اللہ فی ظلہ یوم لا ظل الا ظلہ الامام العادل وصحاب النساء فی عبادت ربہم ورجل قلبہ معلق بالمساجد ورجلان تحابا فی اللہ اجتمع علیہ وتفرق الیہ ورجل طلبت ذات منصب وجمال فقال انی اخاف اللہ ورجل تصدق اخفاء حتی لا تعلم شماله ما تنفق يمينه ورجل ذکر اللہ خالیا ففادت عیناہ میرے پیغمبر نے 7 قسم دے لوگ 7 بندیاں دا ذکر فرمایا جدو لوگ تکلیف دے اندر ہون گے یوم یفر المرء من اخیہ و امہ و ابی و صاحبتہ و بنی لکل امرئ منہم یومئذ شان یغنی وجوہ یومئذ مسفرہ ضاحکۃ مستبشرہ ووجوہ یومئذ علیہا غبرہ ترہقہا قطرہ اولئک ہم الکفرۃ الفجرہ اللہ فرماندے نے باپ بیٹے کولو جدا تے دور ہے اے ماں بیٹے دے کولو تے بیٹا ماں دے کولو بھائی بھائی دے کولو جدا نے اے سارے رشتے اللہ دی قسم میں گلاں کر کے میں بڑی ایک مضبوط بہترین بات انہوں سمجھانا چاہنا اج کارخانے دار بھی میرے کول موجود نے اج کام کرن والے ورکر بھی میرے کول موجود نے میں چاہنا انہاں دے اندروں کم از کم کوئی تے بندہ اپنی اصلاح کر لوے کوئی تے بندہ اس ویلے نو اپنے ذہن دل و دماغ دے اندر آ کے اپنے رب دے عرش سے سائے واسطے کوشش کر لے اور سنو لوگو میرے پیغمبر علیہ السلام نے فرمایا سبعۃ یظلھم اللہ فی ظلہ جدو کوئی سایہ نہیں ہوئے گا جدو تکلیف در تکلیف معاملات ہون گے فرمایا اس ویلے صرف تیرے میرے رب دے عرش دا سایہ ہوئے گا اور اس عرش دے سایہ دے نیچے 7 قسم دے لوگ ہون گے انہاں دے اندروں پہلا کیڑا فرمایا الامام العادل جڑا انصاف کرن والا بندہ وے انصاف کرن والا حاکم ہے انصاف کرن والا سربراہ سنیا جے توجہ دے نال قرآن دے اندروں جڑی میں آیا کریمہ پڑھی ہے او دے اندر دوسری آیت دے اندر میرے رب نے حکم فرمایا انصاف دا دامن انصاف دا معاملہ کتنا اہم ہے جگاں دے پیر رب دے ابھی امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم نو اللہ ذوالجلال حکم فرما رہے نے فرمایا ان اللہ یامرکم ان تؤدوا الامانات الی اہلہا واذا حکمتم بین الناس ان تحکموا بالعدل سونیا محبوبہ میں رب تانوں حکم دے رہا اے امانتاں والیاں دیاں امانتاں جڑے او دے اہل نے انہاں نو دے دیو تے جدوں تانوں لوگاں دے اندر حاکم مقرر کیتا جائے لوگاں دے اندر تو انو سربراہ مقرر کیتا جائے لوگاں دے اندر تو انو منصف مقرر کیتا جائے فرمایا پھر انہاں دے درمیان عدل تے انصاف دے نال فیصلہ کرنا ہے قرآن دا دوسرا مقام ہے وَإِنْ حَكَمْتَ فَحْكُمْ بَيْنَ النَّاسِ بِالْقِسْطِ إِنَّ اللَّهَ يُحِبُّ الْمُقْسِطِينَ آمینہ دلال علیہ السلام نو رب حکم فرمان دینے پہ جنہ دے کولو زیادتی دا تقاضا ہی کوئی نہیں جنہ دے کولو زیادتی دا شبہ ہی کوئی نہیں لیکن یہ بات اتنی اہم ہے سنیا جے ڈسکے دے باسیو اللہ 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 دے پیغمبر علیہ السلام نو یہودیاں دے بارے اندر حکم ہو رہا ہے اے میرے محبوب علیہ السلام اور جے یہودیاں دے بارے اندر بھی تو آنو اور فیصلہ کرن دا حکم ہوئے منصف سنیا جاوے تے اونا دے بارے اندر بھی میں رب دا حکم ہے وَإِنْ حَكَمْتَ فَحْكُمْ بَيْنَهُمْ بِالْقِسْطِ عدل و انصاف دا دامن نہ چھوڑے آجے عدل و انصاف دا دامن نہ چھوڑے آجے آئی حضرات سنی اللہ ذوالجلال والاکرام دا قرآن تیسرے مقام تو رب فرما رہے نے ان اللہ یامر بالعدل والاحسان اور لوگوں دنیا دے اندر اے رب تو انو حکم دے اندر عدل و انصاف دے دامن نو تھام کے رکھے آجے اپنے معاملات نو عدل دے لال تے نیکی دے نال چلایا جے اگر تسی صاحب اختیار ہو
اگر تانوں اللہ نے کسے تے قدرت دیتی ہے آگے میں تفصیل بیان کراں گا لیکن انتہائی توجہ دے نال سمجھیے پہلے اللہ دے حکم نے اس بارے اندر الامام العادل دے اندر کون کون ہوندا ہے اگلی صفت میں بیان کراں گا اگلے الفاظ دے اندر لیکن پہلے غور کیجئے معاملہ کتنا اہم ہے اللہ ذوالجلال والاکرام نے پیغمبر علیہ السلام نو حکم فرمایا پھر عام مومنہ نو لوگا نو حکم فرمایا یا ایوہ الذین آمنوا کونوا قوامین بالقسط شہداء للہ ولو علی انفسکم او الوالدین والاقربین قرآن دا دوسرا مقام فرمایا یا ایوہ الذین آمنوا کونوا قوامین للہ شہداء بالقسط ولا یجرمنکم شنآن قوم علی اللہ تعدلوا اعدلوا هو اقرب للتقوی اللہ پاک فرماندے نے ایمان والیو اوے تسی مضبوطی دے نال اپنے رب واسطے کھڑے ہو جاؤ اور سن لو تانوں اگر کسے دے نال دشمنی ہوئی ہے کسے مخالف دے معاملے دے اندر بھی تانوں اگر منصف مقرر کیتا جاندا ہے تے فرمایا ایسا نہ ہوئے اپنی دشمنی نو سامنے رکھ کے تسی ڈنڈی مار جاؤ عدل و انصاف دے دامن نو چھوڑ دے وہ یا پچھلی کوئی رنجس ہو دے بارے اندر ہوئے اس رنجس نو سامنے رکھ کے عدل و انصاف دے دامن نو چھوڑ دو وہ فرمایا اعدلوا اقرب للتقوی عدل و انصاف نو تھامے رکھیا جے یہی اللہ تبارک و تعالی دے نزدیک بہترین معاملہ ہے یہی تقوی والا معاملہ ہے آئیے حضرات قرآن دی 3 آیات دے مختصر الفاظ سنیے تے میں بات نو آگے چلاواں جگن دے پیر رب دے حبیب امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم نو اللہ ذوالجلال والاکرام نے حکم فرمایا وَمَن لَّمْ يَحْكُمْ بَيْنَهُمْ اور لوگا دے اندرو جڑا بندہ عدل و انصاف نو اختیار کرنے والا نہیں عدل و انصاف دے بارے اندر فیصلے کرنے والا نہیں اللہ فرماندے نے فَأُولَئِكَ وَمَن لَّمْ يَحْكُمْ بِمَا أَنزَلَ اللَّهُ فَأُولَئِكَ هُمُ الْكَافِرُونَ قرآن دی تعلیم تے غور کیجئے قرآن دے فیصلے تے غور کیجئے فرمایا جڑا بندہ عدل و انصاف او انصاف جڑا اللہ پاک نے نازل فرمایا ہے اللہ دے حکم دے مطابق فیصلے نہیں کردا فرمایا فَأُولَئِكَ هُمُ الْكَافِرُونَ او بندہ کافر ہے قرآن دی اگلی آیت کی اندی وَكَتَبْنَا عَلَيْهِمْ فِيهَا أَنَّ النَّفْسَ بِالنَّفْسِ وَالْعَيْنَ بِالْعَيْنِ وَالْأَنْفَ بِالْأَنْفِ وَالْأُذُنَ بالأذن والسن بالسن والجروح قصاص ومن تصدق به فهو كفارة الله ومن لم يحكم بما أنزل الله فأولئك هم الظالمون اللہ فرماندے نے تواڈے اندرو جڑا بندہ اللہ دے نازل کردہ حکم دے مطابق فیصلے نہیں کردہ فاولائک هم الظالمون اوہی بندہ ظالم ہے اللہ قرآن پاک نے تیسری جگہ تے فرمایا وَلْيَحْكُمْ أَهْلُ الْإِنْجِيلِ بِمَا أَنزَلَ اللَّهُ فِيهِ وَمَن لَّمْ يَحْكُمْ بِمَا أَنزَلَ اللَّهُ فَأُولَئِكَ هُمُ الْفَاسِقُونَ اور جڑا اللہ دے حکم دے مطابق اللہ دے نازل کیتے احکامات دے مطابق فیصلہ نہیں کردا فرمایا وہ بندہ فاسق ہے اللہ دے قرآن نے فیصلہ کیتا ہے جڑا بندہ انصاف دے دامن نو چھوڑ دیندا ہے وہ بندہ کافر ہے اور جڑا اللہ دے احکامات دے مطابق فیصلے نہیں کردا وہ بندہ ظالم ہے جڑا اللہ دے نازل کردہ احکامات دے مطابق فیصلے نہیں کردا وہ بندہ فاسق ہے آئیے حضرات غور فرمائیے میں تو سمجھیا اے صرف حاکم وقت دی ضرورت ہے اے صرف ججاں واسطے حکم ہے اے صرف حکم ہے جڑے جناب بڑیاں عہدہ تے فائدے انہاں واسطے حکم ہے نہیں غور کرنا میرے پیغمبر علیہ السلام فرماندے نے کہ قیامت والے دن کچھ لوگ ایسے بھی ہوں گے آج نو جناب اسرا گدی تو پکڑیا گیا ہے ایک فرشتے نے اسرا کمر تو پکڑیا ہویا ہے اللہ دے دربار دے اندر پیش کیتے گئے نے اور اے فرشتے اللہ دے حکم دا انتظار پہ کر دینے آج میں اللہ دا حکم ہوئے گا ایمی اے دن الفیصلہ کرانگے اللہ دے پیغمبر کون لوگ
لوگ نے سنیا جے ڈسکے دے باسیو نبی علیہ السلام فرماندے نے اے او لوگ ہون گے جنہاں نو سربراہی عطا کیتی گئی ہے حتیٰ کہ دو بندیاں دی تینا دی سربراہی سی اے دو بندیاں دا سربراہ سی انہیں انہاں دوہاں دے معاملے دے اندر اگر عدل و انصاف دے نال فیصلہ نہیں کیتا اللہ دیاں پکڑیا جائے گا ایک روایت دے اندر میرے پیغمبر فرماندے نے اے جناب بندے نو لیاندا گیا اللہ دے دربار دے اندر اور فرشتیاں نے اس طرح کر کے نو جکڑیا ہویا اے دے ہتھاں نو بنیا ہویا تے اللہ دے حکم دا انتظار پہ کر دینے اے کون بندہ جنہوں اللہ تعالیٰ نے 10 بندیاں دو تے حاکم بنایا وے 10 بندیاں دا سربراہ بنایا وے جگان دے پیر عبد حبیب علیہ السلام فرماندے نے اے بندے نے اگر دنیا دے اندر اپنی سربراہی دے اندر 10 بندیاں دے نال اگر انصاف والا معاملہ کیتا ہوئے گا عدل و انصاف دے دامن نو تھام کے رکھیا ہوئے گا جگان دے پیر فرماندے نے آزادیاں مل جان گیاں اس بندے دے نال اچھائی والا معاملہ کیتا جائے گا اور سنو ڈسکے دے باسیو تو اڈے اندر لوگ شکوے کر دینے آندے نے جناب تو اڈے پیچھے بندے جمامی پڑھ دینے اور اپنے ورکران دے نال چنگا سلوک نہیں کر دے انہاں دے نال مندی زبان بول دینے تے ورکر شکوا کر دا تے مالک بھی شکوا کر دا کہ میرا ورکر جیڑا دھوکے بڑے کر دا وے میرا ورکر جیڑا جھوٹ بڑا بول دا اور سنو دونوں فریقین دے سامنے میں آج بات رکھنا چاہنا دنیا دے اندر اور دنیا واسے نہ جیو آخرت واسے جیو اللہ دے عرض دے سائے واسے جیو میرے پیغمبر علیہ السلام نے بیان فرمایا اما جی آشاں صدیقہ طیبہ طہرہ رضی اللہ ادھر علا محلہ ٹھنڈا پہ گیا رضی اللہ او تعالیٰ جگان دے پیر عبد حبیب علیہ السلام فرماندے نے ایک بندہ آیا نبی علیہ السلام دے کول آ کے سوال کردہ سونیا محبوبہ سنیا جے ذرا اپنے معاملات نو بہتر کیجئے اپنے معاملات دے بارے اندر آسانی والا معاملہ کیجئے نبی علیہ السلام فرماندے نے آقا علیہ السلام نے آخرت دا ذکر کیتا اخروی معاملات دا ذکر کیتا ایک صحابی کہنے لگا سونیا میرے کو نہ کچھ غلام نے تے میری خیانت کر دے نے بعد اوقات جھوٹ بول جاندے نے بعد اوقات کام دسیا صحیح پورا نہیں کر دے اچھے طریقے نہ نہیں کر دے بددیانتی کر جاندے تے سونیا کدے کدے انہوں نے میں گالیاں بھی کڑنا مندہ بھی بولنا سزا بھی دے دینا اے دے بارے اندر کی حکم ہے تے سنیا جے میرے تواڈے معاملات بھی اسی طرح دے نبی علیہ السلام فرماندے نے اے میرے صحابی سن لے کہ امت والے دن اللہ دے سامنے وزن کیتا جائے گا تیریاں سزاواں نو بھی رکھیا جائے گا اودیاں خطاواں نو بھی رکھیا جائے گا اے ورکراں دیاں خطاواں بھی سامنے تے مالک دیاں سزاواں بھی سامنے فرمایا دوہاں دا وزن کیتا جائے گا اگر تے معاملہ برابر ہوئے گا معاملہ رفع دفع ہو جائے گا اگر تیریاں سزاواں کم نے تے تیرے ورکراں دیاں خطاواں زیادہ نے پھر انہاں دے کولو بدلہ لیا جائے گا نبی علیہ السلام فرماندے اگر تیریاں سزاواں زیادہ نے انہاں دیاں خطاواں کم نے اللہ دے پیغمبر فرماندے پھر تیرے کولو قصاص دوایا جائے گا جگان دے پیر عبد حبیب علیہ السلام نے بات فرمائی ہے نبی علیہ السلام دے صحابی پریشان ہو گیا ہے اے صحابی رونا شروع کر دیتا تسی عجیب مسئلہ دس دیتا ہے میرے پیغمبر علیہ السلام فرماندے نے ہاں وَنَزَعُ الْمَوَازِينَ الْقِسْطَ لِيَوْمَ الْقِيَامَةِ وَلَا تُظْلَمُ نَفْسٌ شَيْئًا وَإِنْ كَانَ مسقال حبت من خردل اتینا بها وکفا بنا حاسبین اللہ دے پیغمبر علیہ السلام فرماندے نے اللہ ذوالجلال والاکرام نے اعلان فرمایا ہے ایسا ویلا آن والا جدو اسی میزان قائم کریں گے تے ساڑھے میزان دوتے فلا تظلم نفس شیئا کسے نہ زیادتی نہیں کیتی جائے گی کسے نہ ظلم نہیں کیتا جائے گا نہ مالک نہ ظلم کیتا جائے گا نہ ورکر نہ ظلم کیتا جائے گا وَإِنْ كَانَ مِسْقَالَ حَبَّةٍ مِّنْ خَرْدَلٍ أَتَيْنَا بِهَا فرمایا انہیں ذرے دے برابر نیکی کیتی ہے پالوے گا اگر انہیں ذرے دے برابر زیادتی کیتی ہے اتینا بہا انہوں بھی ہوتے ہی پالوے گا حضرات سنیے اج لوگ ایک دوسرے دے شکوے کر دینے مالک ورکر دا شکوہ کر دا پیا اور ورکر مالک دا شکوہ کر دا پیا لیکن جانیے اللہ دی قسم جڑا دنیا دے اندر دنیا واسے جندہ ہے دنیا دے اندر بھی پریشان ہے آخرت دے اندر بھی پریشان ہوئے گا تے جڑا دنیا دے اندر
آخری زندگی نو سامنے رکھ کے جیے گا، پاویں کو مالک ہے تے پاویں کو ورکر ہے۔ نبی علیہ السلام نے فرمایا جڑا بندہ نرمیاں کرن والا ہے اپنے معاملات دے اندر ان افضل عباد اللہ منزلۃ یوم القیامہ امام عادل رقیق۔ نبی علیہ السلام فرماندے قیامت والے دن افضل لوگاں دے اندروں، اعلیٰ لوگاں دے اندروں، شان والے لوگاں دے اندروں، درجات دی بلندی والی لوگاں دے اندروں بلند ترین مرتبے والا بندہ او ہوئے گا جنہوں اللہ نے سربراہی عطا فرمائی ہے، جنہوں اللہ نے اختیارات عطا فرمائے نے، نالے عدل بھی کردہ تے نالے نرمی بھی کردہ، نالے عدل بھی کردہ تے نالے آسانیاں بھی کردہ۔ وَإِنَّ شَرَّ النَّاسِ عِندَ اللَّهِ مَنزِلَةً يَوْمَ الْقِيَامَةِ۔ اللہ دے پیغمبر فرماندے بدترین لوگاں دے اندروں جڑا بندہ کم تر درجے دے اندر ہوئے گا، یعنی ذلیل ترین درجے دے اندر ہوئے گا، امام فاجر خارق۔ فرمایا او بندہ او سربراہ جڑا لوگاں دے نال سختیاں بھی کردہ ہے تے فضول معاملات بھی فضول معاملات دے اندر سزاواں بھی دے دیندہ ہے، اپنے ورکر دے نال سختی کردہ ہے، اپنی رعایا دے نال سختی کردہ ہے، اپنے ساتھیاں دے نال سختی کردہ ہے۔ آئیے حضرات آگے اگلی حدیث سماعت فرمائیے، میں بات نو آگے چلانا چاہنا ہوں۔ نبی علیہ السلام نے فرمایا حل تعلمون من السابقون الى ظل اللہ عز و جل یوم القیامہ۔ ڈسکے دے باسیاں میرا جی کر داوے اللہ منو اختیار دے وے میں اس حدیث نو تیرے سینے تے لکھ دے ماں، تیرے متھے تے لکھ دے ماں، تاکہ تیرے معاملات اس قدر آسان ہو جائیں تو دنیا تے دنیا واسے نہ جی میں، تو دنیا دی زندگی آخرت والی زندگی لے کے جی میں، آخرت دا جذبہ لے کے جی میں، تیرے معاملات اس قدر بہتر تے آسان ہو جائیں، تینو دنیا دے غم نہ آن، تینو دنیا دیاں فکرہ نہ ہو من، تے جی میں تیری زندگی بہتر ہو جاوے اے میں تیری آخرت بہتر ہو جائے۔ میرے پیغمبر دی حدیث نو سننا توجہ دے نال اپنے دل و دماغ نو حاضر کر کے سنیے۔ اللہ دے پیغمبر فرماندے نے حل تعلمون من السابقون الى ظل اللہ عز و جل یوم القیامہ۔ اے میرے صحابہ جان دیو قیامت والے دن جڑے اللہ تعالیٰ دے عرش دے سائے تھلے سائے واسے جنہاں نو سبقت ملی گئی، جنہاں نو اللہ تعالیٰ پہل عطا کرن گے، جنہاں نو جلدی اللہ تعالیٰ عرش دے سایہ عطا کر دے گا۔ قالو اللہ و رسولہ عالم، اللہ جان دے یا اللہ دے رسول بہتر جان دے نے۔ میرے پیغمبر علیہ السلام فرمان دے نے سنو لوگو الذین اذا اوتوا الحق قبلوہ، فرمایا جدو انہاں دا حق انہاں نو دتا جاندا وے انہوں قبول کر لیندے نے، جدو انہاں دا وظیفہ انہاں نو دتا جاندا ہے انہوں قبول کر لیندے، لالچی نہیں بندے او دے تے اکتفا کر لیندے نے، اپنے مالک دا جنہ انہاں کم کیتا وے اپنی اجرت نو بڑے اچھے طریقے دے نال قبول کر لیا، اپنے حق نو قبول کر لیا، لالچ نہیں کیتا، ڈنڈی نہیں ماری، اپنے مالک دی خیر خائی کیتی ہے، مالک دے بارے اندر اے بندہ جڑا وے اے بدیانت نہیں ہویا۔ اذا اوتوا الحق قبلوہ، جدو اے دا حق نو دتا گیا انہیں قبول کر لیا وے۔ نبی علیہ السلام فرماندے نے وَإِذَا سُئِلُوا، جدو اے دے کولو کسے معاملے دا سوال کیتا گیا، کسے معاملے دا حکم دیتا گیا انہوں کر گزریا، انہوں فوری طور تے اپنا لیا وے۔ اور اللہ دے پیغمبر علیہ السلام فرماندے نے وَحُكِمُوا لِلنَّاسِ كَحُكْمِهِمْ لِأَنفُسِهِمْ، لوگاں دے بارے اندر بھی حکم ہی کردہ وے، اے دے اندر ورکر بھی آمدہ ہے تے دے اندر مالک بھی آمدہ ہے۔ فرمایا اپنے ورکروں دے بارے اندر اے میں حکم دیندہ ہے لِحُكْمِهِمْ لِأَنفُسِهِمْ، اج میں اپنے بارے اندر اے پسند کردہ ہے، اج میں اپنے معاملات دے بارے اندر اے پسند کردہ ہے، اے میں اپنے ورکرات مزدوراں دے نال سلوک کردہ ہے۔ اللہ دے پیغمبر فرماندے نے اللہ دا عرش عدل والیاں نو ملے گا، لیکن سب تو پہلے اے معاملات کرن والیاں نو اللہ اپنے عرش دا سایہ نصیب کر دے گا۔ تے معاملات خراب پتہ کدوں ہوندے نے جدو مالک دے اندر تے ورکر دے اندر نا اعتماد نہیں رہ جاندے، ادو پھر ایسے معاملات خراب ہوندے نے، دنیا بھی خراب ہو جاندی ہے، آخرت بھی خراب ہو جائے۔
تے بنیاد بگڑن دی بھاویں باپ بیٹا ہوئے، بھاویں ماں بیٹی بیٹا ہوئے، بھاویں چاچا بھتیجا ہوئے، بھاویں مزدور تے مالک ہوئے، معاملہ تو دو زیادہ خراب ہوندے نے جدو ایک دوجے نال جھوٹ بولیا جاتا ہے۔ اے فطرتی بات ہے، اللہ دی مخلوق دے اندر جھوٹ بولن والا بندہ جڑا اے دے کولو نفرت کیتی جاندی، اور جدو ورکر اپنے مالک دے نال بیٹا اپنے باپ دے نال جھوٹ بولے گا تو جدو جھوٹ پھڑیا جاندہ ہے پھر کنا غصہ آندہ ہے۔ جدو جھوٹ پھڑیا جاندہ ہے پھر جنہیں بولیا ہوندہ ہے وہ بھی انتہائی شرمندہ ہوندہ ہے۔ اگر وہ دے اندر کو عقل شعور ہوئے تو جے گلو ہی لتھی ہوئے تو پھر انہوں شرمندیاں ہوندی بھی لوڑ کوئی نہیں ہوندی۔ اے معاملہ جڑا ہے اے دی اصلاح دی ضرورت ہے۔ اور ایک بات سنیے، صرف انسان دی فطرت ہی نہیں غصہ کر جانا اس معاملے دے اندر، اللہ دی دیگر مخلوقات، چھوٹی جی ایک چیونٹی جنہیں دے اندر اللہ تعالیٰ نے چھوٹا جا مغز رکھیا ہے، چھوٹا جا دل رکھیا ہے۔ امام ابن تیمیہ، امام ابن قیم جوزی رحمہ اللہ تعالیٰ نے اپنی کتاب مفتاح دار السعادہ اے دے اندر نا ایک واقعہ لکھیا ہے۔ کہندے میں ایک درخت دے نیچے بیٹھا ہویا تے ایک کیڑی چیونٹی میں دیکھیا، ٹڈی دا پر ٹوکا نہیں جنہوں سی کہندے، اے دا پر پیا ہویا تے اینوں نے پکڑیا تے کھچ کے لے کے جانا چاہتی ہے اپنی سوراخ دی طرف، لیکن لے جا نہیں سکتی۔ واللہ یرزقو من یشاء بغیر حساب۔ کئی باری تسی ویکھیا کیڑی چھوٹی جی ہوندی بڑا جہا دانا لے کے تری جاندی، اللہ دی مرضیاں بغیر حساب ہی دئی جاندی۔ او دا جسم اوڈا نہیں ہوندا جڑے جڑے انہیں اپنے رزق دے سامان چکے ہوندے۔ اے کہندے کہ میں دیکھیا کیڑی کھچ دی ہے پئی، اے پر وڈا ہے، اے دے کول ترویا نہیں جا رہا، کیڑی چھڈ کے چلی گئی، اپنے سوراخ دے اندر گئی۔ امام ابن قیم رحمہ اللہ تعالیٰ فرماندے نے کہ میں دیکھیا اے کیڑی دے نال بہت زیادہ کیڑیاں آئی ہیں، انہاں دے آن تک رہنا میں وہ پر اٹھا لیا، میں پر پکڑ لیا۔ کہندے وہ کیڑیاں لبدیاں رہیاں نہیں لبیا، واپس چلیاں گئیاں، ایک کیڑی باقی۔ کہندے پھر میں پر اوتھے رکھ دیتا، وہ کیڑی پھر پھڑیا، کھچ دی ہے نہیں لے جا سکتی، پھر اپنے سوراخ دے اندر گئی، جا کے انہیں پھر اپنے نال کیڑیاں لے آندیاں، لیکن پہلے دی نسبت تھوڑیاں سے۔ کہندے جدو پوچھیا پھر میں اٹھا لیا، پھر وہ کیڑیاں لبدیاں رہیاں، جدو کیڑیاں واپس چلیاں گئیاں، ایک رہ گئی ہے، پھر میں رکھ دیتا۔ تیسری دفعہ پھر وہ کیڑی واپس گئی ہے تو کہندے دوبارہ او دے نال 7 کیڑیاں آئی ہیں، 7 چیونٹیاں آئی ہیں، تو میں پھر اٹھا لیا۔ جدو پر اٹھا لیا انہاں تلاش کیتا نہیں لبیا، چیونٹیاں نو اتنا غصہ آیا، انہاں اس چیونٹی نو پی گئیاں ساریاں، اور میرے پر رکھن تو پہلے انہاں اس چیونٹی دے ٹکڑے ٹکڑے کر دے۔ انہاں 7 چیونٹیاں کہندے میرے ویندیاں جدو چیونٹیاں انہاں دے اندر آپس دے اندر لڑن لگ پئیاں، یعنی انہوں نے پکڑ لیا تے میرے پر رکھن تو پہلے او دے انہاں ٹکڑے کر دیتے۔ تے امام ابن قیم جوزی رحمہ اللہ تعالیٰ امام ابن تیمیہ دے سامنے یہ بات پیش کر دینے پہ کہ کیا اے دے بارے اندر قیامت نو اللہ تعالیٰ میرے کو پوچھے گا، کیا اللہ تعالیٰ اے دے بارے اندر میرے کو سوال کرے گا؟ کہندے میں وہ پر جیڑا دوبارہ اسے جگہ تے رکھیا، چیونٹیاں اپنا کام کر چکی ہیں، جدو پر انہوں نے لبیا انہوں نے چیک کیتا، انہوں سنگیا، انہوں پکڑیا، تے دوبارہ ساریاں اس چیونٹی دے کول پھر جمع ہو گئی تے روک گئیاں کچھ وقت واسطے۔ امام ابن تیمیہ رحمہ اللہ فرماندے نے تسی معاملہ بڑا غلط کیتا ہے، اپنے رب کو معافی منگو، اللہ تو انہوں معاف کرے، لیکن آئندہ ایسا نہ کرے آج۔ یعنی چیونٹیاں کس قدر چھوٹی جی مخلوق ہے، جے اونا دی ایک ساتھی چھوٹی جی چیونٹی بار بار جھوٹ بولے تے او معاف نہیں کر دیاں، تے جڑا ورکر اپنے مالک نہ بار بار جھوٹ بولے پھر وہ شکوہ کرے کہ میرا مالک میرے نال زیادتی کردہ ہے، میرا مالک میرے نال بد زبانی کردہ ہے، تے وہ دا کردار ہی ایسا ہے۔ اس واسطے حضرات دنیا دی زندگی جڑی ہے آخرت نو سامنے رکھ کے جیے، دنیا دے معاملات نو آخرت نو سامنے رکھ کے جیے۔ پہلی جو میں صفت بیان فرمائی ہے کہ قیامت والے دن اللہ دے عرش دا سایہ ملے گا، الامام عادل، جنہوں اللہ تعالیٰ نے حکمرانی عطا فرمائی ہے، جنہوں سربراہی عطا فرمائی ہے، جنہوں اللہ تعالیٰ نے طاقت قوت عطا فرمائی ہے، جنہوں منصب بنایا گیا، انصاف دے دامن پکڑ کے رکھ دا، قیامت والے دن اللہ تعالیٰ انہوں اپنے عرش دا سایہ نصیب فرمائے گا۔ اللہ سانو ہی عطا فرمائے، نہ بولے آجے
اللہ سانو بھی عطا فرمائے ساڈے اندروں کئی مالک نے کئی ورکر نے ورکر بھی ٹھیک ہو جائے اللہ دے عرش دا سایہ ملے گا جے مالک ٹھیک طرح زندگی گزارے ورکراں دے نال نرمی کرے اور معاملات انہوں اللہ دی رضا واسطے چلائے او دے واسطے بھی اللہ دے عرش دا سایہ تے جے دوئے ظالم ہو جن وَمَن لَّمْ يَحْكُمْ بِمَا أَنزَلَ اللَّهُ فَأُولَٰئِكَ هُمُ الْكَافِرُونَ جے ورکر ظالم ہے تے پھر او دے واسطے بھی حکم ہے بے جے مالک ظالم ہے فَأُولَٰئِكَ هُمُ الْفَاسِقُونَ فَأُولَٰئِكَ هُمُ الظَّالِمُونَ دوئے طبقے اس زمرے دے اندر آن گے حضرات جیے دنیا دی زندگی دنیا واسطے نہیں آخرت واسطے اللہ تعالیٰ سمجھنے دی اور عمل کرنے دی توفیق عطا فرمائے وآخر دعوایا ان الحمدللہ رب العالمین